مسلمانوں دے جڑے مجاہد سن نا جناب، یہ تاریخ موجود ہے. حضرت صلاح الدین ایوبی جدوں کرک دا قلعے دا محاصرہ کیتا نا تے پچھوں مصر وچ خبر آ گئی بھی بغاوت ہو گئی. حضرت نور الدین زنگی نو آپ فرمان لگے کہ میں جانا مصر تے تسی ایتھے ذرا پہرا دیو. سنو اے میں نوجوانہ بچیاں واسطے گل کرن لگا. جدوں آپ نور الدین زنگی ملے نا حضرت صلاح الدین ایوبی نے جفا پا کے روانہ کیتا تے تاریخ وچ موجود ہے اے منظر ویکھ کے کئی عیسائی فوجی مر گئے. مسلمانوں دے او جے جنے ہون یہ منظر ویکھ کے کئی عیسائی فوجی مر گئے. اور جدوں صلاح الدین ایوبی چلیا نا تے نور الدین زنگی نو کہن لگا جناب مینوں تاریخ شکست خوردہ تے نہیں لکھے گی، میں کرک دا قلعہ چھڈ کے جا رہا. تے نور الدین زنگی نے انہوں نے این چہرہ تھپ تھپایا تے جدوں این چلیا صلاح الدین ایوبی دے پیچھے نور الدین زنگی نے تاریخی جملہ کیا. انہوں نے کہا تینوں تاریخ شکست خوردہ کتے لکھی گی جلیا، ہر دور وچ اسلام نو تیرے جے جنے دی لوڑ رانی. ساڈے ایہو جہے شعر بھی گزرے اور جے دے گھر کفن دے پیسے بھی کوئی نہیں سن. آج کہندے نے انقلاب آ رہا ہے، فلان آ رہا ہے، طوفان آ رہا ہے. میں کہا جی جے گھر مسلمانہ چندہ کر کے صلاح الدین ایوبی نو دفن کیتا ہے. تے میں جدوں حاضری دیتی نا دمشق وچ آپ دا مزار ہے تے پیراں والے پاسے لکھیا ہوئی سی لا تحسبوا مات شخص واحد بل قد عم العالمین مماتو. میں حاضری دے کے جدوں نکلیا نا تے پیراں وال ویکھیا تے لکھے ہوئی سی عربی عبارت. انہاں کہا ایتھے حاضری دین والے مت سمجھی کہ جدوں صلاح الدین ایوبی مریا تے ایک بندہ مریا اس دن پورا عالم اسلام مر گیا. جدوں صلاح الدین ایوبی مریا یہو جہ جنے بھی جناب موجود رہے، یہو جہ مسلمانوں دے شعر بھی موجود رہے. اپنی اسی چہڈا سارے پڑ پی گیا، چہڈا دا کی تعلق؟ اپنے پیچھے کی طرف لوٹ ہے کر دشے ایام. اقبال کہتا پچھلے دا تذکرہ کیتے کرو، وڈے وڈے شعراں دا اے سانو گدڑ پڑ پی گیا تے نہ گدڑ دا کی تعلق اسلام.